حسین نوں منیندیاں منیندیاں نقصان وے۔ مجلساں ضرور سن، نماز کر قضا نویں۔ توں ماتمی جلوس وچ جھکا کے نظراں ٹریا کر، نظر اٹھا کے پل دے وچ سبھی عمل ونجا۔ ماتمی جلوس وچ جھکا کے نظراں ٹریا کر، نظر اٹھا کے پل دے وچ سبھی عمل ونجا۔ حرام رزق ہا شمر دے پیٹ وچ اتائیں پھٹا۔ رزق ہا شمر دے پیٹ وچ اتائیں پھٹا۔ حرام رزق بالاں نوں کدی کداں کھوا۔ رزق ہا شمر دے پیٹ وچ اتائیں پھٹا۔ حرام رزق ہا شمر دے پیٹ وچ اتائیں پھٹا۔ حرام رزق بالاں نوں کدی کداں کھوا نہ بھئی۔ سیناں دی چنج تے وی نیوں حسین جس نوں چھوڑیا۔ سیناں دی چنج تے وی نیوں حسین جس نوں چھوڑیا، ضرور اس نوں یاد رکھ، کدی وی او بھلا نہ دے۔ کدی وی او بھلا نہ دے۔ سیناں دی چنج تے وی نیوں حسین جس نوں چھوڑیا، ضرور اس نوں یاد رکھ، کدی وی او بھلا نہ دے۔ حسین دا جے عشق ہئی تاں من لا میری گال توں۔ شراب زان بہوں کیتئی، کدی وی پی پیوا نہ دے۔ شراب زان بہوں کیتئی، کدی وی پی پیوا نہ دے۔ شراب زان بہوں کیتئی، کدی وی پی پیوا نہ دے۔ حسین دا توں ذکر کر خلوص نال ذاکرا۔ حسین دا توں ذکر کر خلوص نال ذاکرا، جو مل ونجی او لے لویں توں کوڈیاں مکا۔ حسین دا توں ذکر کر، حسین دا توں ذکر کر خلوص نال ذاکرا، جو مل ونجی او لے لویں توں کوڈیاں مکا۔ بہت بڑی وڈی نصیحت ہے۔ بڑی وڈی نصیحت۔ اردو دا کلام وی میرا دل ہے تھوڑا۔ اچھا، ردیف اسی نجات کی کشتی۔ میرا دل ہے اے نجات کی کشتی تساں میرے نال مل کے پڑھنا۔ لطف جیہڑا نا زیادہ اسی۔ کہ بتا تو دی ہے، ہن تہاڈے باری ہے۔ بتا تو دی ہے نجات کی کشتی، حسین ہی ہے۔ بتا تو دی ہے نجات کی کشتی، حسین ہی ہے نجات کی کشتی۔ سوار ہوتے ہیں حر نما بندے۔ سوار ہوتے ہیں حر نما بندے۔ حر نما بندے، چلی ہوئی ہے نجات کی کشتی۔ کیا بات ہے، کیا بات۔ چلی ہوئی ہے سوار ہوتے نجات کی کشتی۔ جو آنکھ روتی ہے ابن حیدر کو، جو آنکھ روتی ہے ابن حیدر کو، وہ آنکھ بھی ہے۔ کیا، واہ بھائی واہ، بھائی واہ، بھائی کیا بات، بھائی کیا جو آنکھ روتی ہے ابن حیدر کو، وہ آنکھ بھی ہے نجات کی کشتی۔ زمین والوں کو کیا خبر کیسے، زمین والوں کو کیا خبر کیسے، کہاں بنی ہے نجات کی کشتی۔ زمین والوں کو کیا خبر کیسے، کہاں بنی ہے نجات کی کشتی۔ وہ جانتے تھے تو سر کٹا ڈالے۔ قابل توجہ شعر ہے۔ وہ جانتے تھے تو سر کٹا ڈالے کہ پاس ہی ہے۔ وہ جانتے تھے تو سر کٹا ڈالے کہ پاس ہی ہے نجات کی کشتی۔ یہ عام کشتی نہیں ہے دنیا میں، یہ عام کشتی نہیں ہے دنیا میں، بہت بڑی ہے نجات کی کشتی، بہت بڑی ہے نجات کی کشتی۔ بشکل حجت جہان میں ضامن، بشکل حجت جہان میں ضامن، یہ آخری ہے نجات کی کشتی۔ بشکل حجت جہان میں ضامن، بلکہ اگر اس طرح کہوں کہ بشکل حجت حجاب میں ضامن، بشکل حجت حجاب میں ضامن، یہ آخری ہے نجات کی کشتی۔ درود پاک پڑھ لیں۔ اللہم صل علی محمد و آل محمد۔ ایک چھوٹی بحر میں ہے۔ درود پاک۔ ہاں۔ حشر توڑیں ایہہ یاد راہنا ہے۔ ٹھیک ہے۔ حشر توڑیں ایہہ یاد راہنا ہے۔ نہایت معذرت نال، مڑ سرائیکی دی گل ہے کہ سرائیکی کلام ہے، نہایت معذرت نال۔ حشر توڑیں ایہہ یاد راہنا ہے، کربلا وچ حسین دا سجدہ۔ حشر توڑیں ایہہ یاد راہنا ہے، کربلا وچ حسین دا سجدہ۔ ایندے سجدے توں ودھ کے دنیا تے نظریں آندا ہے کوئی بیا سجدہ؟ ایندے سجدے توں ودھ کے دنیا تے نظریں آندا ہے کوئی بیا سجدہ؟ تیراں تیغاں تے نیزیاں اندر انج وی کیتا ہے کہیں بھلا سجدہ؟ واہ، واہ، واہ۔ تیراں تیغاں تے نیزیاں اندر انج وی کیتا ہے کہیں بھلا سجدہ؟ اس دا بالکل قیام وکھرا ہا، اس دا بالکل قیام وکھرا ہا، اس دا بالکل ہا ہک جدا سجدہ۔ ایہہ او سجدہ ہے ابن حیدر دا، ایہہ او سجدہ ہے ابن حیدر دا، جس نوں آکھا ہے خود خدا سجدہ۔ ایہہ او سجدہ ہے ابن حیدر دا، جس نوں آکھا ہے خود خدا سجدہ۔ جس نے آدم نوں سجدہ نہ کیتا، جس نے آدم نوں سجدہ نہ کیتا، او بھی آکھے کہ واہ ہے کیا سجدہ۔ او بھی آکھے کہ واہ ہے کیا سجدہ۔ شعر ویکھنا کہ سانوں آندن خیال سجدے وچ، سانوں آندن خیال سجدے وچ، اس دا ضامن ہا سہی صبا سجدہ۔ سانوں آندن خیال سجدے وچ، اس دا ضامن ہا سہی صبا سجدہ۔ دین لاغر نوں جان بخشی ہے، دین لاغر نوں جان بخشی ہے، یعنی بنیا ہے شفا سجدہ، یعنی بنیا ہے شفا سجدہ۔ او تیڈی میڈی تاں صرف ٹکراں ہن، تیڈی میڈی تاں صرف ٹکراں ہن، تیڈا میڈا ہے چن کیہا سجدہ، تیڈا میڈا ہے چن کیہا سجدہ۔ بھین ڈیہدی رہی جدن کیتا، ریت تتی تے ہک بھرا سجدہ۔ احرام باندھنے سے بھی روکا گیا جسے، احرام باندھنے سے بھی روکا گیا جسے، اس کے نگر کا آج کفن مانگتے ہیں لوگ۔ اس کے نگر کا۔ واہ، واہ، واہ۔ احرام باندھنے سے بھی روکا گیا جسے، اس کے نگر نگر کا آج کفن مانگتے ہیں۔ وقت دامن گنجائش نہیں، ہک پیغام ہے، بہت اہم پیغام ہے۔ اگر اجازت ہووے تاں 1-2 منٹ میں کوشش کریساں۔ واہ جی واہ۔ جلدی جلدی کہ بسم اللہ جی۔ وقت آزاد ہے نظمی انداز دے وچ کہ وقت دے ہر بے غیرت تے ظالم اگوں ڈٹ ونجن دا فراست ہے ناں کربلا۔ واہ، واہ، واہ۔ وقت دے ہر بے غیرت تے ظالم اگوں ڈٹ ونجن دا فراست ہے ناں کربلا۔ کالے کپڑے کڑے مندرے پا کے اگر کہیں نافاسق دی اکھ اچ جے اکھ پا سکے۔ جیو۔ کالے کپڑے کڑے مندرے پا کے اگر کہیں نافاسق دی اکھ اچ جے اکھ پا سکیں، مڑ اے نوحے تے ماتم، نیازاں کئیاں مجلساں محفلاں دا وی کوئی فائدہ نئیں۔ پتر کسنی کوہائیں، گاٹا لا وی لہائیں، کوڑے بندے دا پر ساتھ دیویں نہ توں۔ تیرے کولوں اگر جے ایجھے ہوندا نئیں کم، تیرے کولوں اگر ایجھے ہوندا نئیں کم، مڑ شبیہاں تے جھولے تے ہتھ اچ علم چا کے جگ نوں وکھاون دی کائی لوڑ نئیں۔ پکا مومن موالی حسینی تینوں سارے جگ اچ بھلاون دی کائی لوڑ نئیں۔ توں جے کربل دا مقصد بھلائی ودا ہیں، توں جے کربل دا مقصد بھلائی ودا ہیں، مڑ جلوساں دے چکر مریندا ہے کیوں؟ کوڑیاں نال رل کے کھلونا جے ہئی، سچیاں دے گھم دے وچ مڑ پٹیندا ہے۔